بسم اللہ۔ سر، عید مبارک بہت بہت۔ بہت بہت ساریاں نوں عید مبارک، سانوں جنے وی دیکھن والے، چاہن والے۔ ایہہ سیم دے یار دوست ماشاءاللہ۔ ایہہ عید میلے تے پئے او؟ عید میلے تے پئے او؟ عید مبارک بھائی جی۔ ماما جی، عید مبارک۔ ماما ویکھ لا، تینوں سال بعد ہوندی۔ تینوں مشکڑیاں کردا ای ایہہ ہن۔ نہیں نہیں، اپنا ماما یار۔ ہیں، عمرو یار لگدا اے نا؟ مامے نوں سب پہلاں تے پیا پانی لیا کے، ٹھیک اے، سوہنا بڑا۔ تے اس توں بعد فیر سن، میرے واسطے نہیں آئی یار۔ فیر اس توں بعد نا مامے دا گوشت پواؤ۔ عامری، جتی لاہ لا، سارے ویکھن ڈئے آ۔ آہ ویکھ لو، میں نہ ویکھاں تے آہ کردا وا۔ یقین منو، میں نا چھیتی چھیتی کیمرہ کھولیا، جتی پا کے وڑیا سی۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی تہاڈے اپنے ڈیرے والے دے ولاگ چ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین۔ سب توں پہلاں تاں سارے ویر بھراواں نوں، ساریاں فیملیاں نوں، سارے بھین بھراواں نوں عید مبارک۔ تے رب تہانوں ساریاں نوں خوش رکھے، رب تہاڈا ایہہ دن ساریاں دا سوہنا سوہنا کرے تے باقی ساریاں واسطے وی ایہہ دن خوشیاں بھریا ہووے۔ تے اٹھ گئے آں جی الحمدللہ۔ تے عامری نے مینوں اٹھایا نہیں، تھوڑا جیہا میں لیٹ ہو گیا، لیکن الحمدللہ فیر وی جلدی آ گیا۔ اٹھے آں، نماز پڑھے آں، نماز پڑھ کے باہر آئے آں تے منڈے نے ماشاءاللہ پٹھے لد لئے آ۔ تہانوں پتہ کہ دن ہیگا عید دا تے کم کار جیہڑے آ اوہ سارے ٹائم ٹائم نال نبیڑنے آ۔ 7 وجے مسجد دے وچ عید دی نماز the time آ۔ تے ماشاءاللہ آ گیا میرا جوان۔ ٹریکٹر رات لیا سی، فائدہ ہو گیا، شکر اے رب دا۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ عید مبارک۔ توں مینوں اٹھایا نہیں۔ اچھا، ہنے آیا ہالے۔ چلو کوئی نہیں، آپاں نبیڑ لینا ہتھوں ہتھی۔ ایہہ برسن لے کے آؤنا ایہدے اتے ای۔ اٹاں توں لنگھنا نہیں ٹریکٹر۔ پرلے پاسوں لنگھاؤنا وا۔ چل نا یار۔ چلو چلو، لو جی ماشاءاللہ۔ برسن دے ہیگیاں دو پنڈاں ای ایویں بس۔ لو جی، پہلاں پہلاں ایہناں نوں وی چھڈ دئیے سپیڈو سپیڈ۔ میں کہیا ایہہ وی نا باہرا پھرا ترا کر لین۔ اوئے ٹھیک آ، ٹھیک آ، بہت سپیڈ نال آئے بئی ایہہ تے۔ لو جی، سورج ہلے نکلیا نہیں گا، پر میں کہیا تسیں آپدا پھرو ترو۔ کیوں بئی ڈالر صاحب؟ ہاں جی بگے، اک منٹ پت، اک منٹ، ساہ لے لا، ساہ لے لا، ساہ لے لا، رک جا۔ آ جاؤ جی، تسیں وی آ جاؤ۔ لو جی، چلو، چلو، چلو۔ واہ واہ، چلو چلو، شاباش۔ بسم اللہ دی برکت۔ چل وی چودھری۔ چلو چلو چلو۔ باہر چلو، باہر چلو۔ آ جا باہر کرم والی، آ جا، آ جا، آ جا، آ جا۔ لو جی، پٹھے آ گئے اڈے دے وچ تے میرا یار لگ پیا ٹوکے لاؤن۔ چھیتی چھیتی لا لا تے پٹھے پائیے آپاں، ہیں۔ توں کتری آؤنے آ تے میں سٹی آؤنے آ، ٹھیک آ؟ اندر پاؤنے کہ باہر پاؤنے آ؟ اندر، اندر۔ نہیں یار، موسم بڑا ہلے خوشگوار، تاں سورج نہیں نکلیا بھراوا۔ دو مگرے باہر سٹ دئیں۔ اچھا۔ اک اودھرلی تے اک ادھرلی۔ وڈے وڈے۔ ہاں۔ چلو اللہ خیر کرے۔ ادھر چودھری وی لگا دھاراں کڈھن۔ چودھری نے رولا نہیں پایا۔ اج عید آ تاں کر کے۔ چودھری کہندا عید آ تاں نہیں رولا پایا۔ نہیں، اوہنوں پتہ اج۔ ہاں۔ اوہ اج نہیں مینوں کجھ کہندا۔ چودھری، ایہنوں سویرے نہیں کجھ کہنا، اج ایہنوں جو مرضی کہہ لا عامری نوں۔ اج عید ایہدے واسطے اج نہیں ہیگی، اج آ لوکاں دی۔ ایہدی تاں سویرے آ، باجی ایہدی سویرے چھٹنی آ۔ آہو۔ کنے وجے جانا وا راتیں؟ شامیں جانا 6 وجے، دے کے آ جانا۔ کبوتر تیار کراؤنا وا؟ ہاں۔ صبح 8 وجے جا کے 8 توں پہلے پہلے ایتھے ہو۔ مطلب میں جیویں منڈا تیار کراؤنا وا، اوہ والا حساب ای اے، برات کڈھنی سویرے۔ ہاں، ہاں۔ کوئی تے آپاں کل 3 وجے ویہلے ہو جاں گے؟ انشاءاللہ۔ اپنے اڈ اڈ جانے آ، بھج جانے آ نا۔ میں نس جانے یا نسا دینے یا نس جانے۔ ہاں جی استاد جی۔ چودھری نوں تاں کڈھ لین دے یار، پٹھے کتر لین دے نا یار۔ ایہہ پریشانیاں نہ لئیاں۔ ہاں؟ چلو کڈھا دے یار تے فیر کتر۔ چلو چلو۔ بسم اللہ۔ کٹا وی اتے کر دے۔ سورج نکلیا، لو جی۔ اوہ یار پت ہٹ جا، ڈرامے نہ کر چاند۔ ارلے پاسے نا پتی لگی چھوٹی جیہی اک۔ آ کھولو ابو، اک منٹ کھولو۔ اوہ میخ لاؤنے آں تے ٹھوکدے آں۔ اوتھے نا منہ پھساؤندا وا جتھے اوہ لگی ہوئی پتی۔ عید کرو۔ ایہناں نوں پہلاں تاں پا دئی دے آ یار وی نا، ایہہ کھا لیندے آ، دھپ چڑھ جاندی، ایہناں نوں بہنا ہوندا چھاویں۔ عید پڑھ کے آ کے نا ایہناں نوں بنھ داں گے، پانی پونی پیا کے۔ باقی تے فیر جدوں مرضی ایہناں نوں پٹھے کوئی ہن کتر لوے واہوا سارے، چار مگرے بن جان تے فیر سٹ دے۔ لو جی، ریڑھا ہو گیا خالی تے اڈا گیا بھر۔ ہاں وی جوانا پائیے۔ چلو جی۔ بند کر دو جھاجھڑ پچھوں۔ ایہہ رک وڈا لاؤنا۔ پھیرنی پینی جٹو، ہے نا؟ اوئے بس کر، مار لئیے۔ بند کر۔ پیر تے پیر رکھ دے۔ ہٹ تیرا، بھلا ہو جائے تیرا۔ اگر ماریے۔ لو جی، ایدھر ماشاءاللہ کھرلی آ دتی وڈی بھر تے مال کھڑو گیا سکون نال۔ دو تن کھڑیاں ایدھر، ایہناں نوں پا لئیے چودھری۔ ہاں جی، تسیں چکو گے؟ چلو۔ چکا چکا ٹائم نال، ٹائم بہت تھوڑا رہ گیا عید پڑھن نوں۔ بسم اللہ، چلو۔ کوئی نہیں، کوئی نہیں، خیر۔ اج جیہڑی مولویاں نے کار کرنی، ہائے ہائے ہائے، کدی میں مولوی ہوندا۔ کم کرو، کم، کم، کم۔ آخری مگرا اے۔ ہیں؟ چاچا، کی کری جانا یار؟ آخری کم مگرا وا۔ چلو، اللہ سپرد۔ جٹ صاحب، بھج کے نہا لو ہن۔ جانا نہیں عید نماز پڑھن؟ مینوں ایہدا ارادہ آ نا، وچ وچ گھسمیڑا لگدا، بندے دا پت بن کے چھیتی کر۔ او پٹھے اگلے ہٹا دی، میں ایہنوں چکائی جاواں۔ آلو چکاؤن چلاں؟ ہاں، لہسن فیر۔ چک لیاؤ، چک لیاؤ۔ ایہہ ہن بعد چ کر لئیں سیم صاحب۔ چودھری نی نماز پڑھے آیا نال۔ تیار ہو لو، تیار ہو لو، تیار ہو لو۔ لو جی، ہو گئے آں ریڈی، چینج وغیرہ کر لیا، کپڑے پا لئے تے ایدھر آ گیا جٹو صاحب۔ جٹو ہو گیا ریڈی؟ لو جی، ماشاءاللہ سیم وی ریڈی ہو گیا۔ ساڈا سیم تاں، سیم پچھلی تے وی تیرا کالا ای سی۔ اے سی تے وی۔ چٹا لیا سی، پایا سی چٹا۔ ہاں۔ ابو ہنے ایہہ لے آیا شہروں۔ اچھا، ہنے سیتا ہویا؟ سیتا ہویا لے آیا ہنے۔ دودھ دین گیا سی اوہ درزی نوں تے سوٹ وی لے آیا۔ واہ، کیا بات آ۔ تے نہیں، آہ رنگ سوہنا لگدا وا تینوں۔ تے اپنا ہیگا جی آف وائٹ تے اتوں پا لیا ویسٹ کوٹ تے چلیے، let's go. ہیں؟ کی؟ پٹے چکا لا، پٹے چکا لا، اوہنوں کہہ پہنچ چھیتی نہا دھو کے وی۔ ایہہ کبوتراں the time ہوندا تے ایہنے پہلاں پہنچ جانا سی۔ آہو۔ چھیتی چھیتی پہنچ چودھری مسیتے۔ سر، عید مبارک بہت بہت۔ بہت بہت ساریاں نوں عید مبارک، سانوں جنے دیکھن والے، چاہن والے اوہناں نوں۔ باہر آ جاؤ جی۔ عید مبارک۔ سر، عید مبارک جی۔ خیر مبارک جی۔ کی حال ہے بھا جی، ٹھیک ہو؟ ماشاءاللہ، عید مبارک بھائی ساریاں نوں۔ اوہ وے سیم دے یار دوست، ماشاءاللہ۔ ایہہ عید میلے تے پئے ہو؟ عید میلے تے پئے ہو؟ عید مبارک بھائی جی۔ جٹو، عید مبارک یار۔ اوئے ہوئے۔ لو جی، ماشاءاللہ عید گئی آ پڑھی تے عوام باہر آ رہی ہے ہن ہولی ہولی، ہولی ہولی۔ ہن جا کے قربانیاں۔ سمانا کیہنوں گیا وا؟ جٹو، چاچو نال چلے جا۔ جٹو، چاچو نال چلے جا۔ لو جی، عید پڑھ کے آ گئے آں۔ ساریاں نوں اک دفعہ فیر عید مبارک، بہت بہت زیادہ عید مبارک۔ رب تہانوں ساریاں نوں خوش رکھے۔ کپڑے شپڑے پائے سی، جتی پائی آ، تصویر کھچی آ تے اللہ دی سپرد۔ ہن سب توں پہلاں تے بھائی ہیپی برتھ ڈے جٹو نوں۔ اج دو دو دن ہو گئے سپیشل، اک تاں عید دا دن آ، دوجا جٹو دی ہیپی برتھ ڈے آ۔ اج فیر کیک کھوائیں گا کہ نہیں؟ کھوا لاں گے۔ کھوا لاں گے۔ لو جی، سارے جنے نا جٹو نوں عید مبارک دے نال نال ہیپی برتھ ڈے we کہہ دیو۔ ماشاءاللہ جٹو دی ہیپی برتھ ڈے اج ساڈے بھرا دی۔ تے ہن میں تاں لگا کپڑے بدلن۔ میں چلاں جی قربانی واسطے کہ قربانی اپنا جیہڑا جانور آ، ست حصے ہوندے آ وڈے جانور دے، ٹھیک آ۔ بکرا جیہڑا وا، اوہدے وچ جیہڑی قربانی دا حصہ ہوندا اکو ہی، صرف اک قربانی ہوندی آ۔ تے جیہڑا وڈا جانور آ، اوہدے ست ہوندے آ جی، جیہدے وچ ڈھگا ویہڑا آؤندا وا، ٹھیک آ۔ اوہدے ست حصے آ تے ستاں گھراں دے ہوندے آ۔ اک گھر دو حصے، چار حصے، ست حصے وی رکھ سکدا، لیکن اگر اک اک قربانی کرنی آ ساریاں نے، فیر ست حصے آ۔ سو اپنے، مطلب جیہڑا جانور آ، اوہدے وچ ست حصے آ تے آپاں جا کے قربانی کراؤنی آ آپ ستاں حصیاں والیاں نے، مطلب ستاں گھراں نے۔ تے ہن آپاں کپڑے بدل کے جا رہے آں اودھر۔ تے باقی جی جیہڑے جیہڑے ویر بھراواں نے قربانی کرنی آ، رب ساریاں دی قربانی جیہڑی آ قبول کرے، منظور کرے آپ دے دربار دے وچ، تے رب ساریاں نوں انصاف کرن دی توفیق عطا فرماوے۔ سر، عید مبارک، کی حال چال آ؟ خیر مبارک، جیہڑی لنگھ گئی تینوں وی عید مبارک۔ جیہڑی لنگھ گئی، ساریاں دی عید لنگھ گئی۔ لو جی، ایدھر آ گیا موجا میرا یار۔ سر، السلام علیکم تے عید مبارک۔ ماشاءاللہ، کپڑے پائے آ ساڈے اوداں دے قصائیاں والے، کیونکہ خون لا اصل دے وچ دیکھیا سی، سویرے بیٹھا سی دھون پھڑ کے وچھے دی۔ یار، اسیں نا قربانی کر کے تے آ کے تھوڑی تھوڑی دیر کیتی آ ریسٹ، تے کیونکہ اج بہہ کے تے لک دکھن لگ گیا۔ اسیں قصائی بنے سی بڑے لمے چوڑے جیہے، سال بعد بننا ہوندا، سال چ اکو دن بنی دا۔ انتظار وی ہوندا اس دن دا کہ اج اسیں قصائی بننا ہے۔ چلو، اللہ خیر کرے۔ ہور طبیعت صحت ول آ؟ جی، صحت ول ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اچھا، ایہہ آیا سی گوشت دین، کیونکہ گوشت دے ہوندے آ تن حصے، غریباں دا، رشتے داراں دا تے آپ دا۔ ٹھیک آ جی۔ سو ایہہ رشتے داراں نوں دے رہیا تے میرا ماما وی آ گیا۔ ماما، عید مبارک۔ ماشاءاللہ، مامے نوں لیاؤ، پانی پونی پیاؤ لیا کے۔ خیر مبارک۔ ماما آیا عید ملن مینوں ایڈی دوروں۔ ماما، کی حال آ؟ ماما عید ملن آیا۔ ماما جی، عید مبارک۔ ماما ویکھ لا۔ کیہڑی تینوں سال بعد ہوندی۔ تینوں مشکریاں کردا ای ایہہ ہن۔ نہیں نہیں، اپنا ماما یار۔ ہیں، عمرو یار لگدا ہے نا؟ مامے نوں سب پہلاں تے پیا پانی لیا کے، ٹھیک ہے، سوہنا بڑا۔ تے اس توں بعد فیر سن، میرے واسطے نہیں آئی یار۔ فیر اس توں بعد نا مامے دا گوشت پواؤ، ٹھیک ہے، مامے نوں گوشت دیو۔ ہووو گا۔ لو جی، پٹھے دی واری آ گئی تے پٹھے لگ پئے پاؤن تے جٹو نے نواں سوٹ نہیں لاہیا۔ اج آ برتھ ڈے جٹو دی، پہلاں تاں ہیپی برتھ ڈے کہو اوہنوں۔ تاج میں اگے دس کے گیا، لوکی چھری نال کٹدے، آپاں قینچی نال کٹنا۔ کی، کیک؟ کیک، ہاں۔ جٹو، آپاں پھوڑے نال کٹنا، دفع کر توں قینچی نوں وی۔ گلاں ہی مک گیاں، پنجی نال دھرک کے کھانا۔ داتی نال کٹنا۔ ہاں۔ نہیں، نہیں۔ ہاں۔ داتری نال کٹنا وا، کھانا ایندے نال۔ ایداں ایداں پٹھا کر لیا کرنا نال ہی۔ میں کر کے تے ہے۔ واہ۔ ایہہ فیر کیک اک شہر بن سکدا اینا دا۔ نہ، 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 نہ۔ تے اوہ ایہناں دی گل سن لے۔ جو رکھنا۔ ہیں؟ ایہنوں پچھ میں اوہ رکھنا ہیپی برتھ ڈے۔ جے توں ایداں ہی کھانا وا تے فیر اوہ ہی رکھنا۔ نہ، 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 نہ۔ نہیں، نہیں یار۔ چلو اللہ خیر کرے، چھیتی چھیتی کرو۔ تے چاند صاحب وی لبڑے پئے کافی زیادے۔ ایہہ لیٹ پیندا وا دوپہرے، لازمی ایہنے بہنا ہوندا وا۔ جو مرضی ہو جاوے، اسیں جنا مرضی نوا دھوا لئیے، ایہنے لیٹنا لیٹنا۔ توں دیکھیا نہیں، میں کہیا ہلے چلو تھوڑی ہوش کر لوے۔ گھوڑے تے توں چڑھیا نہیں مینوں لگدا، کہ نہیں چڑھیا؟ نہیں، ایہنوں بٹھاؤنے آں شام نوں نا، ریڈی کر کے۔ ہیں؟ ویر میرا گھوڑی۔ کی؟ نہیں، سنگ تے لگے نہیں اوہدے، ماردا تے نہیں ہیگا۔ دلیرا رویں۔ دلیر رویں، آئی مین۔ ہن ہو گیا۔ اچھا، پہلی واری نا ایمبر دے کر کے ہوندا سی تھوڑا جیہا، فوکس اودھر رکھیں بس۔ ہاں، ماشاءاللہ، ویسے تے لبڑیا پیا۔ ہیں؟ جانور نوں پتا ہوندا بندے دی نیت دا نا۔ ہاں۔ نال، نال ہی تیری نیت تھوڑی تھوڑی ہلی آ۔ ایمبر نال ہور حساب۔ ایمبر یار بہت سیانی ہو گئی ماشاءاللہ۔ نہیں، میں ڈردا رہیا، توں کہندا لتاں چک کے ماردا نا تاں۔ لتاں نہیں ماردا۔ ایہنے ہن جداں توں ڈریا نا ماڑا جیہا، نال ڈران لگ گیا تینوں۔ نا یار۔ ہاں۔ میں کلا۔ میں قسم لے لا میں۔ دیکھیا نا، اوہ ماڑا جیہا نال ہی، توں تھوڑا جیہا تھڑکیا، اوہ نال ہی چھیڑ خانی اوہنے شروع کر دتی آ۔ ویسے بہت اچھا ہے، لیکن ہن ڈرامے شروع کر دینے۔ توں ہلکے ہلیا نا، اوہ ڈرامیاں تے آ گیا۔ چلو اللہ خیر۔ صائم نوں آواز مارو، صائم پانی لین گیا پت، اوہ آؤندا وا۔ کھچ لا کے۔ عامری، جتی لاہ لا، سارے ویکھن ڈئے آ۔ آہ ویکھ لو، میں نہ ویکھاں تے آہ کردا وا۔ یقین منو، میں نا چھیتی چھیتی کیمرہ کھولیا، جتی پا کے وڑیا سی۔ اینا غلط ترقی نہیں کردا، نہیں تے ہن تک کسے چودھری دا منشی۔ ساریاں نے کہنا، سارے کہندے عامری جتی نہیں لاہندا جدوں توں نہیں ویکھدا۔ اجے منشی نہیں بنیا ایہہ۔ یقین من۔ اصل دساں رولا کی آ؟ ہاں۔ آپاں ایہناں نوں وکھا دینے آں اج۔ ہاں۔ ایہناں دا وہم کڈھ دینے آں۔ ہاں۔ میرے ہیگی آ گلٹھی جیہی۔ اچھا۔ تے ماڑی جی اتوں کوئی شے وجدی، میں ڈگ پینا۔ مان نا۔ اچھا۔ کدی جتی لاہ کے مینوں اتھے ٹردا دیکھیا؟ نہیں۔ ایہی گلاں نے۔ جے ایہنے جتی لاہ تی، مڑ کے تسیں کہنا پاؤندا نہیں۔ ایہہ جٹو گلاں دسدا کہ نہیں میریاں سچیاں؟ چھو، چھو، چھو۔ ایہہ تاں چلا گیا بھائی۔ لیا، لیا، مجھ چھڈ کے لیا جٹو۔ لو جی، اسیں پانی پیائی جانے، نالے نوائی جانے ایہناں نوں۔ تے چلا گیا وا عامری، پٹھے پُٹھے پائے آ تے اوہدی سویرے ہیگی آ بازی چھٹنی ہے۔ آپدے استاد کول چلا گیا جی۔ کبوتر وغیرہ ہے، کبوتراں دے استاد وڈے ہوندے آ بھراوا۔ سو عامری چلا گیا جی کبوتر لے کے، کہندا تیار وغیرہ کرواؤنا وا۔ اسیں کہیا چلو اللہ رکھے خیر۔ تے اسیں کہیا وی آپاں نا مجھاں نوں نوا دئیے، مجھ نوں نوا دئیے، کٹے نوا دئیے تے بچیاں نوں پانی پیا دئیے۔ تے چاند ایدھر کڈھتا باہر پٹھے، ماشاءاللہ کھادی جاندا سکون دے نال۔ ہن ہے تے دوواں نوں سکون آ۔ کل والی گل ای آ کہ اگر ایہنوں تے ایمبر نوں تھوڑا دور کری دا، الگ کری دا، تے ایہہ بولن لگ جاندے آ۔ ایمبر زیادہ بولدی آ وی ایہہ وی بولدا وا، ایہہ بولدی آ تے ایمبر بولدی آ، تے سوری، ایہہ بولدا تے ایمبر بولدی آ، بس آہ چکر آ۔ تے ایدھر چوائی لگ گئی آ، ٹائم ہو گیا ہن۔ ایدھر ٹائم نال مطلب نا آپاں چوائی لگا لئی دی آ، کیونکہ یار صبح نوں فیر وی ٹائم مطلب 6 وجے آپاں مطلب آرام نال سکون نال چوائی کر لئی دی آ۔ اگر عامری تے چشتی وی اوتھے تیار کراؤن گیا وا، تے کل چشتی آ نا، ساریاں نوں دس دے میرے پیسے نہ مارن، پیسے میرے ہتھ چ پہلاں کر دے۔ کداں مطلب؟ بازی میں جت گیا۔ اچھا۔ میرے پیسے نہ مارن۔ اوہ پہلاں ہی اچھا، ایہہ جتی بیٹھے آ؟ کون کون؟ اچھا، چشتی وی جتیا وا۔ نا بادام واہوا لیا ای، موڑ چ پایا نا وا۔ اچھا، مطلب توں ہن بادام لین گیا سی اوہدے؟ اچھا، میں نا ایہنوں بادام لین بھیجیا سی، ہمدان نوں تے صائم نوں۔ اوہ رات بادام نہیں اوہدے آئے یار، تے میرے یاد بھل گیا۔ اوہ ہن کہندا کہ بادام بہتے لے آویں وی موڑ چ پینا کبوتر میرا۔ مطلب ایہہ موڑ دے وچ پیا تے فیر پرسوں وی اڈے گا؟ اچھا۔ ایہہ 4:30 وجے ڈگ پینا۔ 12:30؟ نہیں یار ابو، ایڈی چھیتی تے نہیں ڈگدے۔ نہیں، نہیں۔ ہاں؟ 12:30، 11 وجے۔ یار توں ہور ٹھاں آ گیا۔ اوہ تاں 9 وجے نال ڈگدا پھردا سی۔ ایہدے جیہڑے کبوتر ڈیلی اڈدے آ، اوہی اڈنے آ نا؟ ہیگے آ، جیہڑا ملی آ، ہاں۔ اوہدے بلی کھا گئی تیار کیتے کرائے۔ اچھا، تے بازی اڈاؤنی کنے، کنے کبوتر اڈنے ڈیرے تے؟ پتا نہیں۔ کنے؟ گل تاں ویسے صحیح آ ابو، بادام آپ کھان یار جیہڑے ایہہ۔ چشتی نے مچھردانی لائی کبوتراں دے۔ اچھا۔ نہیں رکھے۔ تے صحیح آ یار، شوق دی گل آ، شوق فیر ایداں ہی ہوندا پورا۔ کرن دیو یار۔ چل، چھو، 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 چھو۔ کرماں والیے، تیرے سر چ پاواں، گرمی بڑی اے۔ چھو، چھو۔ سیم، بالٹی لے کے آ، گھوڑے نوں پانی پیائیے۔ پیا تا دونوں۔ پہلاں؟ ہاں، ہنے۔ ٹھیک اے۔ آ، آ، آ۔ دوجی ایہنوں پھڑا دے، آپدے دوست نوں پھڑا دے دوسری۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایہہ تے آلو کھا کے رج گئیاں وا۔ اچھا، ایہہ رجدیاں نہیں گیاں تے تھکدیاں وی نہیں گیاں، یا پتہ نہیں رج جاندیاں، تھکدیاں نہیں، اینج کہہ لئیے۔ ٹرکن نکلے باہر ایہدے وچوں۔ قسمے ایہہ کی کردی آ یار، جھٹ پچھوں آنڈیاں تے، جھٹ پچھوں آنڈیاں تے۔ اوہ تے میں کھڈے وڈھن پھردی سی۔ اوہ کتھوں وڑنا سی؟ تھلوں دی ادھی وڑ گئی۔ واہ۔ اوہ اوہناں دا ودھیا کم چلن ڈیا وا۔ ایہہ وی آلو کھادی جاندے آ تے اوہ ککڑاں نے وی آلو نا پھڑے ہوئے آ دو، اوہ وی کھادی جاندے آ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چلو وی چلو، اندر والے وی کڈھ لا باہر۔ ایہناں دا ترلا پا لو اج عید آ، اج نہ کھپاؤ سانوں۔ ایہناں نوں وی عید مبارک۔ چلو بئی، چلو، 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 چلو۔ میں کہندا عید والے دن بہتا کھپاؤندے پئے ایہہ۔ اوئے ابو نے چھڈے سی، ابو کہندے یار گرمی بہت آ۔ نہیں، نہیں یار، اوہ گرمی بہت زیادہ وا، اندر نہیں ایہہ رہ سکدے۔ چلو، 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 چلو۔ ہو گیا۔ پرے ہوئیں جٹو، پرے۔ چلو، لا دیو۔ لو جی، کم کار گیا نبڑ تے عامر ای نہیں آیا ہلے تک، تھوڑا لیٹ آؤگا۔ آ کے پٹھے وغیرہ وڈھ کے تے صبح کہندا میں سٹ دوں گا، مطلب رات نوں سٹ داں گے تے سویرے تڑکے اللہ رکھے خیر ٹائم نال کتر کے تے فیر اوہنے چلے جانا۔ 7 کو وجے باجی آ سویرے اپنے ڈیرے تے۔ تے انشاءاللہ کل تہانوں آپاں باجی وی وکھاواں گے۔ امید کردے آں کہ ودھیا دن رہوگا کل دا وی، تے ہوپ فلی اج دا دن وی تہانوں پسند آیا ہوؤگا۔ ہاں، اج قربانی سی، سو اس دے وچ وی آپاں بزی رہے آں۔ تے باقی جی ولاگ کردے آں آپاں اینڈ۔ سیم گیا ہویا یاراں دوستاں نال آپدیاں نال ترن پھرن، کیونکہ عید جیہڑی آ اوہ بچیاں دی آ، وڈیاں دی تاں عید فیر کم کار چ لنگھ لنگھا جاندی آ۔ سو اس کر کے سیم پھرن ترن گیا وا۔ جٹو دی اج برتھ ڈے آ، کیک کٹنا سی، جٹو کہندا رات نوں کٹاں گے۔ میں کہیا چلو بھائی ٹھیک ہو گیا۔ سو ہن دیو جی اجازتاں، آپاں ملدے آں صبح اک الگ ولاگ چ، اک الگ روٹین چ۔ باقی ساریاں نوں اک دفعہ فیر عید مبارک۔ رب تہانوں ساریاں نوں صحت تندرستی والی زندگی دیوے تے اگلیاں عیداں ساریاں اپنے نال سانوں تہاڈے نال گزارن دی توفیق عطا فرماوے۔ رب سوہنا کرم کرے، خیر کرے آپدی۔ سو باقی دعا ضرور کر دیو، بہت سارا پیار، خیال، رسپیکٹ دیو۔ اجازتاں، رب راکھا۔